القطر الأكبر والصلاة والسلام على سيد البشر نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له سواء كان من الأسود والأحمر ونشهد أن من لا نبي بعده ولا رسول حتما بالنبوة برسالات غلبها عبد الله ونبيه ورسوله محمدا أكبر. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذ قالت امرأة عمران رب إني نظرت لك ما في بطني محررا فتقبل مني إنك أنت السميع العليم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. شان اور صفات وچ جس طرح اللہ جل جلالہ دا آخری پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بے مثال صفتاں دا موصوف ہے، اسی طرح بندے دا اللہ نال تعلق پیدا کرنے دی تعلیم اور طریقے سکھان وچ بھی حضرت رسول کریم بے مثال پیغمبر ہے. اللہ دے رسول دا پیغمبر دا کم ہوندا ہے بندے نو اللہ تک واقفیت کرا دینا، اللہ نال ملا دینا، تاکہ بندے اور اللہ دے درمیان وچ کوئی واسطہ کوئی وسیلہ باقی رہ نہ جائے.
بلا واسطہ بے حجاب ہو کے اللہ نال تعلق پیدا کیتا ہے محمد الرسول اللہ نے اس مخلوق دا، تو جویں اللہ دے رسول دا شان بے مثال ہے، انجے اللہ دے پیغمبر دا اعلان بھی بے مثال ہے۔ آج تو تقریباً 1500 سال پہلے تمام کائنات دے انساناں دا ایک مذہب چلیا آ رہا سی، تے پورا اتفاقی مذہب، اجماعی مذہب، جس نو آ کے توڑیا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے، کیونکہ اس مذہب وچ بندہ اللہ کولوں اتنا دور ہو گیا کہ انسانیت دے دائرے وچوں بھی نکل گیا۔ اللہ دے رسول نے اس پرانے مذہب 600 سال دے اس مذہب تے آ کے سٹاں ماریاں، شوٹنگ کیتی، پھیٹاں لائیاں، چکنا چور اس دا کیتا، تے اے پھٹے ٹوٹے انسان نو جڑا حیواناں دی لسٹ وچ داخل ہو چکا ہا، دوبارہ اللہ دے رسول نے انسان بنا دیتا۔ اگر حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نہ آندے تو اے انسان نہ رہندا، کدے دا تباہ تے برباد ہو کے پھٹ گیا ہوندا، شکلاں مسخ، انسانیت ختم ہو گئی ہے۔ حیوانوں نو انسان آ کے بنایا تو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے، وہ پہلا مذہب جڑا چلیا آ رہا اس نو آ کے توڑ پھوڑ چھڑیا، تے ہے سی وہ سارا اجماعی مذہب، مولوی، پیر، بامن، ملنگ، مجو ننگے، گگیاں چولے والے، روحبان، احبار، بڑے بڑے فقیہ، بڑے بڑے فرریس، ابلیس، چھوٹے بڑے، ساری کائنات دا کٹھا بدھا ردھا مذہب سی جنوں آ کے اللہ دے رسول نے دھائی نال دھائی کر دیتا۔ جے او مذہب چند دن باقی رہ جاندہ تو انسان تے اے جہان ختم ہو جاتا، برباد انسان نو، برباد جہان نو آ کے نئے سرے تو آباد کیتا تو حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دنیا نو مننا پیا کہ واقعی یہ اللہ دے رسول دا کم بے مثال ہے تو اللہ دے رسول دا شان بھی بے مثال ہے۔ واقعی رسول پہلے بھی گزرے ہونے ہے، نہ کوئی آ سکتا ہے۔ نتیجہ یہ ہے کہ اس دے جیسا رسول نہ اللہ دے اس جہان وچ، نہ اللہ دی اپنی دکان وچ۔ جی او اللہ بے مثل ہے تو اے رسول بے مثال ہے۔ یادگار ویسا نام بھی بے مثال تے رسول دا کام بھی بے مثال، اے پھر بن گیا انسان بھی بے مثال تے اے سارا جہان بھی بے مثال۔
کیوں؟ جو کچھ ملیا اللہ دے پاک رسول نو وہ بے مثال ملیا. قرآن ملیا تو بے مثال، ایمان ملیا تو بے مثال، اعلان ملیا تو بے مثال، آن ملیا تو بے مثال، مان ملیا تو بے مثال، کمان ملیا تو بے مثال، اعلان ملیا تو بے مثال، امتحان ملیا تو بے مثال، اعلان ملیا تو بے مثال، حتیٰ کہ علم دا طوفان ملیا تو بے مثال. ہر چیز اللہ نے محمد دی بے مثال بنائی. کیوں؟ جڑا اگاں کم کیتا ہے محمد پاک نے وہ بھی بے مثال بنیا. اس واسطے محمد دی ملت دی بے مثال، محمد دی محنت بے مثال، محمد دی سنت بے مثال، محمد دا امت بے مثال تے محمد دی امت بھی بے مثال. بے مثال امت دے اتے جدو اس بے پرواہی کی تے جڑا لتر پولا وسیا وہ بھی بے مثال. اس امت نے جدا اللہ دے رسول دی بات نو قبول کیتا، اس امت دے ہر بندے تے رحمت تے برکت بھی بے مثال. مذہب اے سی عام لوگاں دے اندر اجماعی طور دے اے مذہب پھیل چکا. اس مذہب دی بنیاد اے سی کہ کلے اللہ نو سڈیا جاوے، کلے اللہ نو جگاؤ. اکیلے اللہ نو اگر سڈ ماریا جاوے تو بڑی اچھی سرکار ہے. اول تے اس اچھی سرکار دے دربار وچ اس کمینے جائے بندے دا سڈ پہنچدا بھی. بولو جے کوئی سڈ مارے اکیلے اللہ نو تو اللہ چونکہ بہت اچا ہے، بے انتہا ذات ہے. اس کمینے تے عاجز جائے انسان دی آواز او دے دربار تک پہنچ دی نہیں پہنچ دی. تے جے پہنچ بھی جاوے تو قبول ہوندی نہیں. اے مذہب اتنا پک چکا ہا، کسے مولوی تو پوچھو تو ایو جواب، جے پیر تو پوچھو تو ہر چیز تے یقین ہا، مگر ایک اللہ دی سورو پکار تے یقین کوئی نہیں سی. تے اے مذہب رہا 600 سال، 600 سال. بڑے بڑے اچے مولوی تے باگھڑ پیر تے بڑے سان ملنگ، بہت بڑے جھوٹ جبابرا تے ابابسا، جنہ دی پیری مریدی تے سرداری تھئی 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 کر رہی ہے. ساری دنیا سامنے کبی چبی تے لیٹی میٹی ہوئی ہے، کسی نو بولن دی جرات ہی نہیں. ہر چیز آباد ہے. تے پورے 650 سال دے بعد اللہ فرماندا اٹھ میرا سورج محمد رسول اللہ. اے دنیا تباہ ہوندی ہے، انسان انسانیت دے دائرے چوں مینوں تو کوئی سورا جاندا ہی نہیں کہ میں کون ہاں تے کون نہیں. ہر گلی کوچا، ہر ذرہ ذرہ، ہر فرہ، ہر ترہ، ہر حبہ، ہر دانا، حتیٰ کہ ہر گندی تو گندی چیز تے بھی دنیا نو یقین ہے، مگر میرے اتے یقین سارے دا بدھا ردہ مذہب اے ہے کہ ایڈی اچھی سرکار ہے، اے سڈن والا خرکار ہے تے اتھے جے سورو کرے پکار ہے تے وہ بہت بڑی اچھی ذات ہے. اتھو توڑی اول تے دی بھاں بھاں پہنچ دی بھی، تے جے پہنچ بھی جاوے تے دی پرواہ بالکل کوئی نہیں.
گل سمجھ آتی پی ہے؟ تمہوں کو گل سمجھ آئی ہے کہ نہیں ہے؟ شاباش ہاتھ کھڑا کرو جنہوں سمجھ کوئی نہیں آئی. اچھا ایک گھر ہول سن لو. قیامت دے میدان وچ ایو محنت محمد پاک دی اتھے تولی جانی ہے تے وزن ہونا اس دا کہ 650 سال دے پرانے مذہباں نو تھڈیاں نال اپنا خون دے کے اپنے دند شہید کروا کے اپنا وجود لہو لوہان کروا کے جڑا محمد الرسول اللہ نے تولے قسمت امت دی نو اے امت کی کچھ لے کے آئی ہے اللہ دے دربار وچ. اتھے جو بات ہونی ہے رسول پاک دی محنت دی ہونی ہے اور کسے پیر فقیر دی گل اتھے چلنی. اس واسطے بندے اپنے آپ آکھنا یوم یعز الظالم ولا یدعی یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی وکان الشیطان للانسان خذولا. جے بندہ آخرت تے قیامت دا سوچ تے فکر نہیں کردا تے او دے نتیجے وچ لٹریشن جدو ہونا ہے ہر بندے دا دن قیامت دے اتھے پوچھی جانی ہے محنت محمد رسول اللہ دی. اے دین دی کھیتی نو سینچیا محمد نے اپنا خون دے کے اپنا وطن دے کے اپنا بدن دے کے اپنا امن تے چمن دے کے. بابا تھوڑے کچھ سر تا لایا کر ایویں بیٹھا تو بھر کے معلوم ہوتا تو کاوڑے کم از کم خوش خوش بیٹھا رہا نا. میں تینوں اگے ہی دیکھتا رہا اتنے بہ کے تاکہ تینوں دل قیامت آخنا نہ پوے لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی. او مینوں قسم ان ڈٹھے اللہ پاک دی اضلنی مینوں اوترا نکھترا کر دیتا ان ذکر اس کتاب کولوں جڑی کتاب وچ محمد دی محنت سی. کس نے کر دیتا ہے؟ فلانے ٹھینگڑے اس حرام دے نے میری آ کے جڑ پٹ دیتی. اج مینوں پتا پیا لگدا ہے 14 طبق دی کائنات تو میں رخ موڑ لیندا تے چنگا سی پر محمد دی محنت نو میں ضائع نہ کردا. لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی. اس لیے پھر سنبھلن کا موقع نہیں ملنا. دنیا جڑی محنت کیتی ہے اللہ دے رسول نے کہ وہ صدیاں دے جمے تے کھبے ہوئے مذہبانوں
بھنگ توڑ کے اللہ دے پیغمبر نے اس اپنی امت دے انسان نو اوہ ایک جوہر فرید تے موتی انمول دتا کہ ہر چھوٹا بڑا انسان جدوں تک اس سے مضبوط رہے گا، جویں میں بے مثال، میری محنت بے مثال، میری امت بھی بے مثال۔ جے کر اللہ دے پاک پیغمبر دی محنت دا خیال نہیں کیتا، چمدا چٹدا تیرے آئے نبی پاک دے ناواں نو، ربیاں تے رجباں تے دیگاں تے چڑھاندا رہیا نبی پاک دے ناں تے، میں صدقے یا رسول اللہ دیاں گانیاں تے پائیاں نہ اپنے گل وچ، مسیتاں تے ڈٹ ڈٹ اٹ دیاں وکھریاں کیتیاں محمد دے ناں دے دعوے تے، لڑائیاں تے لڑیا ہے، پر اللہ فرماونا او پلیت دیا پلیتا، تو میرے محمد دی محنت نو کتھے ضائع کر کے آیا ہے؟ میں تینوں اے تے کوئی نہیں سی آکھیا پہ تجھے لاک ماردا رہے جب نال چٹ چٹ کے لک لک کے اپنی جب ہی گھسا کے آ، میں تے صرف آکھیا سی میرے محمد پاک دی محنت وال دھیان کریں۔ او میرا پاک پیغمبر جے نال دا کوئی جوان اس جہان وچ نہیں، جے نال دا جے ورگا میری اپنی قدرت والی دکان وچ کوئی نہیں، ایڈا بے مثال پیغمبر، او دے دند شہید ہو گئے، جیندا ایک دند مبارک تے 14 طبقہ دی کائنات دی قیمت وچ ادا نہیں ہوندی، جدے وجود دے رونگٹیاں نو لہو لہان کیتا گیا، جدے ویکھدے ہویا جدیاں معصوم بچیاں دے رخساراں تے چاٹا ماریاں ظالماں نے، وطنوں بے وطن ہویا، امن برباد کیتے، چمن برباد کیتے، رو رو کے مکے دے شہر نو دیکھ کے تڑپدیاں چھڈ کے ٹر پیا، گھر چھوڑ کے جنگلاں دے اندر زندگی گزارنی شروع کر دیتی، بہاراں نو چھوڑ کے غاراں وچ ٹر پیا، او اوگت گیا، او اوتریا نہیں کھتریا ذلیلا، تو اونج تے چمدا چٹدا رہ گیا، پر دس میرے محمد دی محنت نال کی کیتی؟ تینوں کسے دو انگلی کھڑیاں کدے نہیں کیتیاں؟ دو دو پراتاں بیٹھ کے کلا جنا تو حلوے مانڈے کھا جانا ہے، کھرکے کھوتے تو بھی زیادہ، تو ایڈا کوئی سونا ہے کہ جیندے نال دا نہ میں جہان وچ بنایا ہے نہ اپنی دکان وچ بنایا ہے، آخر کیڑا مسئلہ سی جڑی وجہ تو دند شہید کیتے گئے؟ جی آخرت دا فکر نہ ہوئے تو سوا کھلے دے اور کچھ بھی نہیں ہونا، باویں رسول پاک دے نام دے گانیاں اپنے گل چ پا دے، او دے نام تے چم چم کے اپنے ہوٹھ کھسا دے، جب تک محمد پاک دی محنت دا قدر دل چ نہیں آئے گا اس وقت تک انسانیت دی شکل لے کے بھی نہیں آ سکتا۔ گل سمجھ آتی پئی؟ ہوں بھی کوئی نہیں پہ آتی؟ وہ پچھلے جڑے عراق والے مسلمان ہو تسی حاجی صاحب سارے تے پہرے دار ہیں، اللہ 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 پاک نے کیسا عجیب اتفاق بنایا ہے، پیغمبر بے مثال، محنت بے مثال، جماعت بے مثال، عادات بے مثال، آیات بے مثال، امکان بے مثال، عنوان بے مثال، قرآن بے مثال، لسان بے مثال، کتفان بے مثال، جنان بے مثال، انسان بے مثال، بیان بے مثال، حرکت بے مثال، خلوت بے مثال، جلوت بے مثال، ساری محنت بے مثال، منت بے مثال، سنت بے مثال، ملت بے مثال، وت ملنی جنت بے مثال، تے امت بھی بننی چاہیے بے مثال، مگر سوال پیدا ہوتا ہے
کہ یہ محمد پاک صلی اللہ علیہ وسلم بے مثال ہے، بے مثال نو پتھر کیوں لگے، بے مثال نو گھروں کیوں کٹیا گیا، بے مثال دیا بیٹیاں دے رخسارا تے چاٹاں کیوں ماریاں گئیاں، بے مثال دا سر زخمی کیوں ہویا، بے مثال ٹرن تو عاجز کیوں ہویا، تے تو حلوے کھا کھا کے، تو حرام کھا کھا کے ڈھکار لویں تے محمد جے دے نال دا اللہ دی دکان وچ کوئی نہیں تیرے واسطے نسخے تجویز کردا زخم اٹھاوے تینوں ٹس تو مس نہ ہوے، ہور پلیت دا پلیت ہوندا کون ہے کائن؟ محنت دی قدر، ورنہ دن قیامت دے سوال ہونا ہے تو اسے نبی پاک دی محنت دے بارے چ ہونا ہے۔ اللہ نے اپنے بارے گل ہی نہیں پوچھنی، پوچھنا ہی صرف ہے میرے محمد دی محنت دا کی کر کے آیا۔ ویکھ لو لفظاں نو ویکھو، یوم یعض الظالم یوم یعض الظالم ولا یدیہ، دندی وٹ وٹ کے چک مار مار کے اپنا گوشت کڈ کڈ کے کھا رہا ہوئے گا۔ یقول نال نال انج بھی کہندا جا رہا یا لیتنی، ہائے میری بد قسمتی، میں بندے دا پتر بھی نہ ہوندا، میں کی کر کے آیا۔ اتخذت مع الرسول سبیلا، میں ساری دنیا دے رستے چھوڑ دیندا، میں اوہ طریقہ اوہ رستہ اسے سڑک تے چلدا جڑی سڑک میرا محمد تیار کر کے آئے۔ تے اے بھی دس دے میرے پاک پیغمبر تیری کیڑی سڑک ہے جے تے محنت کیتی، کل ہذہ سبیلی ادعو الی اللہ، بلے بلے بلے، ہذہ سبیلی۔ او قریشیو، او پٹھیو جوانو، او پیرو فقیرو، او نخچیرو، صدر وزیرو، امیرو کبیرو، او بھوکھیو ننگیو، او رجیو پجیو، دھنیو پنیو، کہ کرا ہذہ سبیلی ادعو الی اللہ۔ آؤ تانوں میں دس دیا، ہذہ، آکھو نا ہذہ، ہذہ ایو سڑک اے جڑی یعقوب تے یوسف پیو پتراں وچالے ہو کے لنگدی پئی، ہذہ سبیلی ادعو الی اللہ۔ یا سڑک جیڑی سڑک یعقوب علیہ السلام تے حضرت یوسف دے بیٹے دے بھی چھوڑے والے مقام تے چل دی پئی۔ ہائے ہائے، دل تے کردہ میں تھوڑے چکاٹھے کٹھاواں آج آپ پر رون واسطے ایمان چاہیے۔ بابے نو پکڑیا، بابے جن ہی ہون انہوں پچھلی صف تے بٹھایا کرو تاکہ دعاواں کرتے رہن۔ چلو جواناں دے حق وچ آدھے چ بیٹھے ہون نہ تے سبیلی سبیلی، اے میری محنت
دھرتے اے میرا کرتا دھرتا ہے، اے میری سڑک ہے، اے میری جرنیلی سڑک ہے جڑی میں خون دے کے تیار کیتی۔ او لوگو آؤ میں محمد دا تن ویکھو، آؤ میں محمد دا امن دیکھو، چمن دیکھو، بدن دیکھو، روح تے پر فتو دیکھو، آؤ میری ساری چیز جے ویکھنی ہے میں سارا کچھ لا رکھیا اسے سڑک دے اتے، لہذا ہوں میرے کولوں ہکو ہتھیار باقی رہ گیا ہے، ادعو الی اللہ۔ او میری اکھاں دے سامنے میری معصوم بچیاں نو ابو جہل وغیرہ نے دھکے دیتے ہیں، تمہیں میں کہ اللہم انظر، اللہ ویکھ ویکھ اللہ پاکا، میں اسے مسئلے دی محنت دے پیچھے کوئی جواب نہیں کردا، انتقام نہیں لیندا، مینوں اتنا ماریا گیا ہے اللہ پاکا، او لوگو میرے سر وچ خون اتنا وہ گیا ہے، میری اکھاں بند ہو گئی، دیکھن کو بھی عاجز آ گیا، طائف دے بازار وچوں پیدل چل کے گزرن دی طاقت میرے اندر کوئی نہیں رہی، گوڈیاں دے بھار رڑ رڑ کے ون کے ککر سکے دے آسرے دے نال لگ کے آدھا ہے اللہم الیک ذوف قوتی، اللہ تو میرے بازو نازک بنائے نہیں، ادو مارن والے پتھر سخت بنائے نہیں، یا تا میرے یو جائے بازو نرم و نازک نہ بناوے ہاں، کہ جے انج بنایا نہیں تا کم از کم مینوں یو جی مار نہ آوے ہاں۔ اللہ میں ہن تینوں دسدا پیا، ہیرا میں کمزور ہاں، اللہ مینوں اپنے حوالے رکھ، مینوں کہیں ہور دے حوالے نہ۔ اللہ تے تو نا مراد ختم دے بہانے تے اکی کھانے کھا ونجے کر کے آ، تینوں پرواہ بھی کوئی نہیں۔ او کلا تے 11ویں تے پلیٹاں تے سڑکاں کنڈیاں تے رجبیاں دے پیچھے تو قوم دا خون چوس جاوے، او لٹھیا پلیتا اکھاں نہ نوٹا مچھالا سیدھا با ٹینشن سیدھا ہے شاباش۔ ایسے بھی ماں پیو دے گھر جمے ہوئے ہوں رل کے جڑا تا خسائے نبھائیے نا، جاگتے پے ہو۔ ہاذہ سبیلی ادعو الی اللہ۔ چھڈنا اس والے جڑا اج توڑی کسے نے ویکھیا ہی نہیں، تے مار کھاونی اسے واسطے آئے جنوں اج توڑی کسے تکیا بھی نہیں۔ او ان ڈٹھیاں یاریاں میں لا چکا، ان ڈٹھے سودے پکائی کھلا، اللہ پاکا میں سارا کچھ برداشت کیتا ہے، مگر اللہم الیک اشکو ضعف قوتی، میری طاقت کوئی نہیں ہوں مار کھاون دی، اج جے انہیں چٹوائی رکھے تا میں بھجن جوگا نہیں، ملن جوگا نہیں، چھڈ جان جوگا نہیں، پر جے جڑے ویلے تیرے نال تعلق میرے لگ گئے اور کسے دربار تے جان جوگا نہیں، تیری اوٹ پناہ خدا اور نہیں کچھ سجدا، جس دیوے نو آپ چبالے او قد کسے تھی بجھدا۔ اللہ جے تو دیوا بالے تاج نبوت دا میرے سر تے پھبائی، جے ڈھکایا تے چھکایا، یتیم در یتیم نو باہر امین بنایا، ون میرے وجود نو آپ سنبھال، میرے وچ طاقت کوئی نہیں۔
آخر وہ مسئلہ کیڑا ہے؟ یہ صرف پراتا تے پلیٹا ہی کھامڑی ہوندی ہے تو کوئی لڑائی ہونی سی؟ تے اج کی آندا اسی یا محمد کہنا ہے، اسی یا تو لگدا کی ہے محمد دا، انہاں بھابیاں سڑدیاں رہنا ہے تے اسی یا محمد بندے دے پترا پہلے ویکھ تا صحیح، اللہ پاک آپ نہیں محمد کا نام لینا یا کر کے، مطلب میرے محمد کی بے ادبی نہ ہو جائے۔ اللہ پاک آپ ہی سدے تھا یا ایھا المزمل، یا یاسین، طٰہٰ، او میرا پاکا دا سردار محمد۔ اللہ اللہ، کئی سمجھ آتی پئی؟ توجہ کر، تھوڑا جہا یاری دا مٹھ بچ ونجے تے بات انشاءاللہ پھر صحیح۔ وجہ کی ہے دن قیامت دے یا محنت پوچھی جانی، اس ویلے آکھنا یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ الف لام آ گیا رسول دے اتے، جہدا مطلب ہے میں باقی نبیاں دا بھی توڑے انکار کر دیواں مگر ہائے بد قسمتی میں ایک محمد الرسول اللہ دے رستے دا انکار نہ کراں۔ ان الرزیۃ لا رزیۃ مثلھا، ان الرزیۃ لا رزیۃ مثلھا، فقدان مثل محمد و محمدی، ما کان طٰہٰ غیر عبد لربہ رسول الامین والالہ کریم یقدمہ احمد سعید وقد اتی خطیبا بحمد اللہ وہو علیم۔ اللہ پاک حکم دے دا، او کائنات والے او ساری کائنات دے اندر دھما مچا دیتیاں میرے کلے محمد الرسول اللہ نے دنیا نو ثابت کر دیتا ہے۔ او جڑے کلے نو تسی کلا منن واسطے تیار نہیں، جدا محمد نے مینوں کلا منوایا ہے میں بھی شان وچ زمین تے محمد نو کلا منوا دتا۔ هذه سبيلي أدعو إلى الله۔ او لوگو میرا ایو رستہ ہے، اے جڑا یعقوب علیہ السلام تے یوسف دا 40 سال دے وچھوڑے چ گزرے ہے، نور رکھیاں دا رو دیا دتا پر یاد فقیری آنی، گھر بس دے ویڑے اجڑ گئے پر نت توحید وسائی، انما اشکو بسی وحزنی الاللہ۔ اللہ اکھی وچوں میں اتھروں ڈگن دینیاں کوئی نہیں، حالانکہ گناہ تے کوئی نہیں، چپ کر کے جے اکھ روندی رہے تھا، پر میں اکھاں وچوں اتھروں کدے ڈگن نہیں دینے۔ متا کوئی دیکھے تے آکھے ہاں ہن جھپیڑا لگا ہے تے ہن روندا پھردا ہے، متا میرے اللہ دی شکایت نہ ہو جاوے۔ اپنا گھر برباد میں کرے سا پر اپنے انڈٹھے مالک دی شکایت دی گٹھڑی سر تے نہ رکھساں۔ اللہ فرماندا ہے بابی عزت ہے نا من الحزن فوق قدیم، اتنا پیتا اتنا پیتا اتنا پیتا اتنا غم دا کچھ بھریا تے پیتا، اتھروں باہر نہیں آن دتیاں، او غم اکھی دے نور نو بھی لائے کے اندر ور گیا۔ ویکھنا بھی ختم، درد اولاد دا ہر نو ہوندا،
درد اولاد دا ہر نو ہوندا اے انوکھا یار وبال رہا یعقوب نبی نت درد چ روندا رہا روندا 40 سال 40 سال توڑی اندر اندر تا روندا پیا ہے دل روندا ہے انگ انگ روندا ہے جوڑ جوڑ روندا ہے پر اپنے مالک دی عزت دی خاطر اکھیاں چوں پانی نہیں ڈگن دتا ایڈیاں دکھاں نال رستے تیار کیتے ہوئے ایڈیاں دکھاں دے نال وہ پک ڈنڈی میں محمد بنا لئیے جو ذرہ ذرہ کائنات دے غیب جانن والا کون ہے تے ذرہ ذرہ کائنات دیاں کنڈیاں قسمت دیاں پھیر کے تے کہیں نو ذلیل تے کہیں نو عزیز تے کہیں نو وسدا تے کہیں نو اجاڑن والا کون ہے یہ کوئی اپنے آپ نو وسا سکدا تا یعقوب کیوں چوک اجاڑے ہو جے کہنو اپنی قسمت دا پتہ ہوندا تا رو رو کے اپنی اکھی دا نور کیوں دے پیو اپنی جگہ تے قرآن ہے پتر اپنی جگہ تے پیا وکاندا ہے نہ باپ نو پتر دی پتہ ہے تے نہ پتر نو اپنے باپ دا انہوں پتہ ہے جو کیڑے پاسے کوئی مویا کے جیندا اللہ کریم فرماندا ہے اتھائی سے کسے دے مکن تو پہلے اتھائی اعلان کرو میرا پاک پیغمبر تے آکھ ہاذی سبیلی ادعو الاللہ او لوگو میں اسے اللہ دی طرف تک سڈ مرے نہ ادھائی لے وجنا چاہنا نہ اپنی ول نہ جبریل ول نہ نبیاں ول نہ غوثاں ول نہ کتباں ول نہ اتاراں ول نہ ولیاں ول نہ پیراں ول میں اس اللہ ول تانوں سڈ مار رہا جے دے بغیر غیب جان والا کوئی نہیں جے دے بغیر بدی چھٹی دا اختیار رکھن والا مالک کوئی یہ میری سڑک ہے اس سڑک تے میں اعلان کر رہا ادعو الاللہ یا میری محنت ہے جڑی محنت میں آ کے 650 سال دے گندے مذہب نو ٹھوکرا مار کے پاش پاش کر دیتا ہے وہ مذہب کی سی اتھو توڑی اول تو پہنچ دی نہیں جی پہنچ جاوے تو جی پہنچ جاوے تو قبول ہوندی نہیں ایڈا اچا ایڈا اچھی ذات اللہ دی اتھو توڑی نہ کسی دی سور و پکار جاندی ہے اللہ دے رسول فرمایا پھٹے منہ تاڑا ہے بے حیا زمانے دے 44 لاکھ دے مقابلے چ کلہ رسول بلیندا پیا ہے اللہ فرماندا ہے ولل آخرت خیر اللہ جتھے پیر ہوئی اوتھے خیر ہوئی انہیں لگا چل جے میں انہاں نوں ڈھک کے برباد نہ کر دیاں تیرا ترا نہ ودھاواں تے محمد دا خدا بھی نہیں تو میرے وجکارے مار دے اسا تیرے وجکارے مار دینے اللہ اللہ دے پاک پیغمبر نو اللہ کریم نے عام اعلان دے ذریعے فرمایا یہ مستی تو اکھا نوٹی بیٹھا ہے بھائی بزرگا میرا خیال ہے تینوں مستی آ گئی ہے قرآن دی پر انج مستی بھی نہ آوے نا بھائی میں تیرا منہ تک تک کے مر جاواں تے تو میرے ال ویکھے ہی نہیں اکھاں کھول کے بھائی اکھاں نو اکھاں ویکھن تے تاں ہی باہر حال یاریاں لگدیاں بیڑیاں یاریاں تو اللہ بچاوے توڑے تسی تے یاری لائی کرو نا میرے ال تک خیر صلاح انج نہ سمجھے بے لسورے دی قرار چمبر گیا تے اج ساری رات نے چھڈنا ہی نہیں جلدی میں تانوں فارغ کر دینا مٹھ بن لوی یارے توجہ ہے ہن اکھاں نہ لوٹی بابا کنڈ کری تے منہ پرا کر دو شاباش توجہ کر سب کچھ ضائع ہو گیا مگر محمد دی محنت نو ضائع نہیں کیتا
دن قیامت دے آ رہے تے اللہ فرماندا ہے اور میرا سارا جہان قربان جاوے تیرے پیراں تو. جاؤ فرشتے ہو جبریل دی پارٹی جا کے اس میرے بندے نو موڈیاں تے چک کے لایا او پیراں نال چلنا بھی نہ پوے. اس نے میرے محمد دی محنت دی قدر کیتی سو اج اساں دی قدر کرنی. تے جے سارا اسلام منے آئی چم چٹ کے اللہ دے رسول نو اپنی جبھاں تے لایا ہے ہوٹھاں تے جب نال مار مار کے لاگ تے اپنے اس سالے میں ٹھٹ بھی کھا گیا ہے. پٹھے انگوٹھے بھی یہ سارے چوپ چاپ کے تے ہڈیاں کٹ چھوڑیاں سے یہ دے اس کے دے دعوے. مگر محمد دی محنت نو عزت نال نس ڈٹھا تے دن قیامت دے یا اٹھدا پیا ہے. اللہ فرماندا نحشرہ یوم القیامت اعما اکھاں کو لو اللہ کر کے اٹھانا ہے. کہے گا رب لما حشرتنی کہے گا رب لما حشرتنی اعما اے میرے اللہ مینوں اندھا کر کے کیوں اٹھایا ہی. اللہ فرمان گے اس واسطے اٹھایا ہے میرے محمد پاک دی محنت والا قرآن تیرے گھر وچ آیا ہے. تینوں سارا کچھ ہلاندا تے جلاندا رہ گیا ہے جھنجھوڑ جھنجھوڑ کے. ٹھیک ہے ٹھیک ہے شاباش شاباش جیندا جاگدا پیا ماشاءاللہ. میرے پاک پیغمبر دا قرآن او نی محنت میرے محمد دی کذالک اتتک آیاتنا فنسیتہا کذالک الیوم تنسا. میرے پاک پیغمبر دی محنت والیاں آیاتاں تیرے دروازے تے رو رو کے خالی واپس آندیاں رہ گئیاں. وچ تعویلاں کردا رہ گیا ہے وچ مروڑیاں کردا رہ گیا ہے. کلا تے ختمہ تے نام مراد بے منیا دیا پڑھ لیندا ہونا ہے. شبینیاں تے پڑھ لیندا سے ڈورا تے ڈنگراں نو منہ خور آندا تے تاویں تلو ٹپا لیندا سے داجا تے جہیزاں وچ دے لیندا سے. مگر منن دا تینوں خیال نہیں آیا جویں جان بوجھ کے تو انا ہویا ہے. اساں اج تینوں جان بوجھ کے انا کر چھوڑیا. کیوں وہ جڑے محمد دی محنت نو منن والے لوگ ہیں اج انہاں آنا ہے. انہاں دے آن تو پہلے بہشت دے دروازے کھول رکھے بہشت دیاں دیواراں چمکدیاں پیاں جاجرا تے جلبل تے چٹک تے سٹک تے دمک لگی ہوئی ہے. اج تینوں تائی میں انا کر دیتا ہے. تیریاں پلیت نظر میری پاک بہشت دیاں قداں تے نہیں پہنچ جا. آخرت وچ کم آنا ہے تو آکھو محنت محمد کم صلی اللہ علیہ. ایتھے دنیا تے جے رسول پاک دی محنت دا قدر آ گیا انہیں سمجھو کلی خیراں ہو گئی. اللہ دے رسول نے 650 سال دے کوڑے مذہباں آ کے انج لکاریا انج پساریا انج پچھاڑیا. اتو اللہ پاک نے خود فرمایا شر رد بہن شر اپنی بولی چ مانا کرو تول کے رکھ سر رج دین چلی دبا کے رکھ. میرا اللہ میں کلا جنا. اللہ فرماندا تو کلا ہے تے میں بھی کلا. مڑ کلے دی کنڈ جلے کلے سے جاتی تے ٹھا ٹھا دے ابو آواز آسن. میرا سونیا پورا گلا ہو جاوے تینوں وہ کلا ہی کافی ہے. لجکارا ہی کلے دا مارنا ہی تے نارا ہی کلے دا مارنا. اصل ویخ تیری کنڈ سنجنے دے سجن وہ جڑا سجن دی کنڈ سنجانے. چوری کھاون والے ہزاراں ہوندے دوستاں باشد کے گیرت دست دوست در پریشان حال یو درماندگی. دوست وہ جڑا دوست کی پریشانی وچ کنڈ تے ہاتھ رکھے تے انہاں کہ شاباش مت کر میں تیرا ساتھ نہیں چھڈ کے جاندا. اللہ اللہ. حتیٰ کہ ایک موقع تے لکھاں تے ہزاراں دی نفری اگوں کھڑی ہے. اللہ کا رسول کہندا اللہ میرے کول تے ہتھیار ہی کوئی نہیں. اللہ فرماندا اے گل تو وہ کرے دیندا یار ہی کوئی نہیں. انج سونا آکھے جی تیرا ساڈا وپار ہی کوئی نہیں. کون کہندا تیرا میرا پیار ہی کوئی نہیں. ویکھ تے صحیح ساڈے جی قرآن ہی کوئی نہیں. لپ بھر لے مٹھی مٹی دی بھر تے ایویں کر کے سٹ 2 فرلانگا یا فرلانگ تے کھڑے ہیں مار انہاں مٹھ مٹی دی. ربا مٹھ مٹی دی کتھوں توڑی جائے گی. اللہ فرماتا نہیں پہنچاونی تے نہیں مارنی تو ہے تے اکھاں چ پاونی میں. پتہ لگے جی زمین تے تو کلا ہے
تے اتو لو محفوظ دے اتو تو وہ بھی کلا ہے. کلیاں نو کلے ہی ٹکرن پتا ہوندا ہے. جے دو دے وچالے ایک آ ونجے تے سکھ دا ٹکر وہ بھی نہیں کھا سکدا. تیرا وپار ہی کلے نال او بڈھڑے دا وپار ہی اینو جگاؤ تے سر کھڑو دا کلے ہی رہنا. اللہ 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 دے پاک پیغمبر فرماندن کل ہذہ سبیلی ادعو الی اللہ. اللہ یارانی میرے رستے نو منن والیاں دی دعوت بھی جڑے جڑے میری محنت نو من گئے انہاں دی دعوت بھی یہ ہونی ہے. کیڑی دعوت؟ ادعو الی اللہ. او دنیا تے کہندی ہے اچھی سرکار توڑی اے پہنچ دی نہیں تے جے پہنچ بھی جاوے تاں منیندی نہیں. او دے مقابلے چ اللہ فرماندا ہے تو اعلان کر میرا پیغمبر جتنا بندہ چکا ہو جاوے اتنا جلدی پہنچ دیے. جتنا اقرب ما یکون العبد ان یکون ساجدا للہ. بندہ جدو سجدے سر جا کے سٹدا ہے اللہ فرماندا ہے بندہ تو تھلے آنا چاہتا سی اگوں زمین اڑا گئی ہے بیچارہ نہیں تو تے اپنا متھا ٹھوک دیتا سی انہیں زمین وچ اگوں انہوں زمین نے نہیں یار دیتا. اللہ ہن کی کرا؟ اللہ فرماندا ہے جتھوں توڑی تو پہنچ سکیا ہے تو آ گیا ہے ہن بھج بھج کے میں تینوں سجدے دے اندر مل لواں. اقرب ما یکون العبد ان یکون ساجدا للہ. اس واسطے اللہ دے رسول نو حکم ہوندا ہے تسی عام اعلان کر دیو کہ اس تو جے کر منگیا جاوے اس کلے تو جے منگیا جاوے میرے نال اللہ وعدہ کر رہا ہے. مشرک تک کہندا ہے اتھوں توڑی پہنچ دی نہیں کہ جے پہنچ بھی جاوے تے قبول ہوندی نہیں. او لوگو میرا اللہ وعدہ پیا کردا ہے جے میں کلے کولوں منگ چھوڑے بندہ کہ چکا ہو کے منگے عاجز ہو کے منگے ذلیل ہو کے منگے گلو ننگا منگے مجھو ننگا منگے پیرو ننگا منگے دکھا بانا منگے چچڑا منگے گونگا منگے پتھراں دیاں پاڑیاں وچ منگے سمندراں دیاں تاواں وچ منگے او پتھراں دے اندر روڑاں وچ منگے جنگلاں وچ منگے جیڑا منگے اینا منگدا نہیں جنہ میں وٹھا کے دے دینا. او منگدا پھر بھی تھوڑا ہے میں بولو. مشرک تے کہندا ہے اتھے پہنچ دی بھی نہیں جے پہنچ جاوے تے اتھوں قبول نہیں ہوندی. اللہ دا رسول فرماندا ہے میری پک ڈنڈی تے رستہ کیڑا ہے جے کوئی چھکا ہو کے سڈے چا او منگدا تھوڑا ہے تے منگے تو زیادہ ودا کے اللہ دے دیندا. کیا سمجھ آتی تھی؟ مثال سنو. اس کالت مرات عمران رب انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی انک انت السمیع العلیم. اے میرے پاک پیغمبر منگے تھوڑا تے دیوں شاباش بابا ہون بولدا پیا انشاءاللہ ہوں بیڑا پار ہے. ہوں متھے تے وٹ بھی کوئی نہیں. ہاں میدان صاف ہو گیا. بلے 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 فکر آخرت دا دھک لگا. یہ سمجھو قیامت پہنچے پے اللہ دے دربار چ موجود ہاں. اللہ فرماتا ہے ہاں محنت لے آؤ میرے محمد دی. جے تواڈے اندر دل دے کسے خانے چ میرے محمد دی محنت ہے وقت محنت آ بن گئی ہے تو امت ہی بن گئے ملت ہی بن گئے مکنت ہی بن گئے. جاؤ جنت سیدھے بغیر حساب دے. عمران بی بی عیسیٰ علیہ السلام دی نانی عمران دی اے بیٹھی ہے اے منگ دیے پتر کیا دیے رب انی نظرت لک ما فی بطنی
لاکا محررن محررن لاکا اے لاکا علماء جان دن جار مجرور نو مقدم کیتا ہے ہونا تے انج سی رب جنی نظر تو معافی بطنی محررن لاکا مگر لاکا نو ادوی چل چ رکھیا ہے تاکہ پتہ چل جاوے اے میرے اللہ لوکی منتا غیرہ دیا نا دیا مندے ہیں لوکی کدے گنڈیاں دی تے جڈیاں دیا منتا کدے کنڈیاں تے گھوڑیاں تے پیرا دے کھوتیاں دیا منتا درباراں تے مزاراں تے توڑو روڑو تے چہرہ دیا منتا سارکا تے کنڈیاں دیا منتا پر میں منت منی ہے لاکا میں منت منی ہے لاکا لاکا پٹھانا دی بولی چ لاکا کہنا دیں لاکا کوئی بیٹھا تو مانا دسے ہاں ہاں شاباش تو ہے نہ چکے ان پکائی وجہ لاکا معافی بطنی محررہ میں اپنے پیٹ والے دی منت منی ہے لوگ تے ڈٹھیاں پھالیاں دیاں غیراں دے نام تے من دن میں بغیر دیکھے پھالے دیتا ہے ان ڈٹھے دے نام تے منت من دیتی ہے لاکا محررن یہ مینوں پتر دے اللہ میں اپنے جوگا نہیں رکھا گی میں تیرے گھر دا خادم بنا کے رکھ اج دی ماں تے کہندی ہے جے مینوں پتر ملیا تے لال جہانیاں دیاں چوٹیاں رکھاں گے پچھو چوٹیاں رکھ دیں مویا ناگ نے پچھو پھتھا ودا ہوندا لومبر دے پوچھ لار کمال ہے مائی عجیب ہے ہر پاسے دھیان کر کے تے آدھی ربے کیا کھڑی ہاں ربے دی قیمت دا پتہ لگ سی دن قیامت دے رب کی ہو کہ آدمی آخد ہے اگو جواب کیوں ملتا ہے اللہ رب انی نظرت لکا ما فی بطنی محررا فتقبل منی انکا انکا انت السمیع العلیم انکا انت تیری بلے گا انکا تو انتا تو ہی تو السمیع العلیم میں اقرار کر کے آکھ رہی ہوں اللہ سوا تیرے ہور سنن جانن والا نہ کوئی دوروں سنے تے جانے ساریاں نہ کوئی نیڑیوں سنے تے جانے ساریاں ہر ویلے سننا ہر دی سننا جنگلت سننا تے جاننا اے تو ہی انتا انکا انتا ال انکا انتا ال یہ لفظ حضرت ابراہیم کیا ہے ربنا تقبل منا انکا انتا السمیع العلیم تحقیق تو ہی تحقیق تو ہی ترائے باری خطاب کیتا ہے درجے ہوندے نہ عقل دے ترائے کوئی بڑا تیز تازی گھوڑے آر اشارے تے کوئی درمیانہ تے کوئی تھڈ درجے دا گھوک موک ہے جتنے درجے دے دماغ والے سن تے ہی درجیاں دے حسر اللہ پیش کر دیتے کہ کوئی بدھو بھی باقی نہ بچے کوئی مولوی نہ بچے
کوئی یاریاں باریاں کھاون والا نہ بچے، انج کوئی نہ آکھے کہ مینوں سمجھایا نہیں گیا۔ تاکید نال اللہ فرماندا ہے آسمائی انکا انتا اللہ تو ہی تو سنن والا ہے اور کوئی جانن والا کوئی نہیں۔ بلے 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 تقبل میریاں منتاں قبول کر، تقبل میری منت قبول کر، فلما وضعت او منت منی ہوئی، منگیا پتر منگیا، کی منگیا بول، منگیا پتر منگیا، مگر اللہ دا قانون ہے مومن آدمی میرے کولوں جیڑا کچھ منگے میں اس نو ودا کے دینا، گھٹ کدے نہیں دتا۔ فلما وضعت جڑے ویلے جڑیاں بچے نو جے ویکھیا تے او پتر نہیں کیے وہ باسیاں اللہ ہے۔ اج تیری میری یاری اکا پکی لگتی پی واسیاں مل ان شاء اللہ کٹھے جا گے۔ فلم اللہ توجہ ہے، تھی تنگ تو بیٹھے ہو میرا خیال ہے۔ فلم وضعت جڑے ویلے جڑیاں وضعتها انسا، او میرا اللہ میں تے پتر منگیا سی اے تا میری دھی جم پئی۔ اللہ فرماندا لیس الذکر کالانثی، لکھ پتر ونجے جڑی تیری دھی جمی پئی اے اے دے شرم دے ایک بلو تے پال تے چادر دے ایک دامن دا شان دا مقابلہ ہی نہیں کر سکدے۔ تو گھٹ منگیا تے میں تینوں ود دتا ہے، تو پتر منگیا ہے کیوں جو دنیا دا خیال ہے پتر چنگے ہوندے تے دھیاں ماڑیاں ہائے ہائے۔ تینوں پتہ نہیں ماں پیو دی پت رکھ دین تا پتر نہیں رکھ دے وت وی دھیاں رکھ دیاں۔ جی حیا والیاں دھیاں ہون تا ڈبدے ہوئے بیڑے ماں پیو دے تر جاندے جداں حیا تے شرم دیاں لگڑیاں چلا دیاں دھیاں تے پتر تے بہو ہوے تا او توڑیے جے توڑی اونوں جائیداد ونڈ کے نہ دے، جدا خود مختار ہو جاوے تیرے منہ تے تھپڑ مارن نو تیار ہوندا ہے، لتر مارن نو تیار ہوندا ہے۔ اے تے اونج عام فرق ہے، مگر جیڑا تینوں دھی دتی اسائے اے عمران دی بیوی لیس الذکر کالانثی، یو جائے پتر جیو جا تو منگیا ہے، یو جا لکھا ہو ونجن تیری اس جمن والی دھی دے بھوچن دے حیا والے ایک بلو دا دامن مقابلہ ہی نہیں کرے۔ میرے منن والا منگدا تھوڑا ہے تے دیندا، منگدا گھٹ ہے تے دیندا، اے تے کہندا ہے اٹھے پہنچ دی بھی نہیں تے جے پہنچ جاوے تے اگوں منیندی بھی نہیں۔ اللہ فرماندا پھٹے منہ تیرا بے حیا نہ مرادا، بلکہ مرد تے مرد رہ گیا۔ جنگل چلان والی ایک بے علم جی عورت جھکی ہو کے منت چ مندی تے پتر منگدی ہے، میتھوں پتر منگدی ہے، مگر میں او تو ودا کے او دھی دینا جڑی دھی دے پیٹ دے اندر نبوت دے باغ لا کے رکھ دینا۔ کئی سمجھ آتی پئی؟ مر ونجے سڈے کینو بھول کے سڈے تاویں، رکھا کر کے سڈے تا، خالص کر کے سڈے تا، چچڑا ہوئی تاویں سڈے تا، نال وچ ملاوٹ تے لکن تے لکنت تے نال سلاتاں تے چٹڑیاں تے نال پیاز وسیلے دے تے دھویاں، اس گند دے نیڑے نہ جاوے۔ اللہ فرمادا میں وی کلا تو سدن والا ہی کلا، نہ کرے رلا نے تے بن سے دلہ لگ سی کلا، تے جے کر کلے نو سدے سے او اسی سارا خیر سلا نتیجہ نکل سیا، منگے گا تھوڑا تے دیاں گا زیادہ، پر وچ ملاوٹ تو نہ کرے، کر سے شاباش بول، کر سو ملاوٹ، ہاتھ کھڑا کرو جڑے نہ کر سو، جڑے نہ کر سو او جڑے ملاوٹ نہ کرے سو۔ اور یقین آ گیا ملاوٹ نہیں کرنی نا انشاءاللہ، اساں اس تو اگلا لفظ کوئی نہیں بولنا۔ آخر دعوانا الحمدللہ۔ آپ